فرمایا من احب ان یبسط له فی رزقه وان ینسأ له فی اثره فلیصل رحمہ۔ روایت صحیح البخاری صحیح المسلم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا چند بندہ چاہتا ہے اللہ او دی عمر نو بڑھا دین، عمر اندر برکت فرما دے، اللہ انہوں کسے دا محتاج نہ کرے، اللہ انہوں دن دگنی رات چگنی ترقی عطا کر دے۔ ایک کم او کر لے بدلے دے اندر اللہ پاک دی ذات اینا دو نعمتاں دے نال نواز دین گے، او کیڑا کم کرنا ہے؟ فرمایا فلیصل رحمہ، پیاریو اپنیاں بہنا اپنے پراواں دے نال اچھا سلوک کرنا تسی شروع کر دے وہ۔ یار ہر کو روز دی روز بروز بندہ کہندا یار میں فلاں تویز فروش کول جانا چاہنا، میں فلاں دم کرن والے دے کول جانا چاہنا، یار وجہ کی ہے کیوں جانا چاہنا ہے؟ کہہ لگا فجی اج بڑے دن ہو گئے دکان کھول دا وا، دکان کھول کے بیٹھا رہنا وا، ذکر و اذکار کردا رہنا وا، لیکن کوئی بھی دکان تے گاہک چڑھنا پسند نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدے کاروبار دے اندر کمی پیشی آ جائے سب دے نالوں چیک کرے اپنے دل دے معاملات نو، اپنا دل چیک کرے، او دا دل اپنی بہن دے بارے کتنا صاف ہے، او دا دل اپنے بھائی دے بارے کتنا صاف ہے۔ پیارے او دل اندر اس قدر قدورتا آ گئیاں، بغض آ گیا، حسد آ گیا، اس بغض سے حسد آ کر کے پیارے او جتنے بھی کاروبار دے معاملات خراب ہو رہے نے سب دے نالوں پہلے چیک کریا کرو تیرا بہن دے نال تعلق کیسا ہے، تیرا بھائیاں دے نال تعلق کیسا ہے، رحم دیاں رشتہ داریاں جتنیاں نے او دے نال تعلقات کیسے نے۔ اگر تعلقات خراب ہون لگن گے بیماریاں کراں دے اندر ڈیرا لا لین گیا، تعلقات خراب ہون لگن گے پیاریو کاروبار دے اندر کوئی نہ کوئی کمی پیشی تے ضرور آئے گی، کیونکہ کائنات دی گل غلط ہو سکتی ہے لیکن کائنات دے رب دی گل نہیں غلط ہو سکتی۔ کائنات دے اندر جڑا نبی اللہ پاک نے سانو عطا کیتا ہے او دی بات غلط نہیں جے ہو سکتی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کیجئے، غور کیجئے، آپ نے فرمایا ایک کم تسا کر لو او دے بدلے دے اندر دو نعمتاں دے نال عرشاں والا رب تانوں نواز دے گا۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا۔ آخر دعوانا الحمدللہ۔